ایک وضو والا عمل تینوں دس جاواں اے کتنا بڑا عظیم عمل ہے. اس دی وجہ نال اللہ تیریاں روحانیاں جے روحانی بیماریاں دور کرے گا, اللہ تیریاں جسمانی بیماریاں دور کرے گا. ایک وضو دی وجہ نال اللہ ذل جلال تیرے تے اپنی برکات نازل فرمائے گا. وضو ہر وقت کرنے والا بندہ اے اللہ دا بڑا پسندیدہ بندہ ہے. ہر وقت باوضو رہنا میرے نبی دا سنت طریقہ ہے, میرے نبی دا طریقہ جے. ہاں ہاں میں نہیں کہندا کہ جیڑا ہر وقت باوضو نہیں رہندا اندے تے کوئی فتویٰ نہیں لگاندا, بے وضو رہ سکدا ہے. شرط وضو دی نماز واسطے ہے, پر لیکن ہر وقت اگر کوئی بندہ باوضو رہندا ہے, ہر وقت باوضو رہن والا اللہ نو بڑا پسند ہے, اللہ دے نبی نو بڑا پسند ہے. کیونکہ نبی پاک دا عمل ہے, نبی پاک ہر وقت باوضو رہندے, آپ باوضو رہنا پسند کر دے. ایک دے نا میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انج قضائے حاجت واسطے آقا تشریف لے جاندے نے. میرے آقا قضائے حاجت تو فارغ ہوئے او گجرا والے دے عباسیہ رب دے گھر اندر جمعہ دا خطبہ پڑھن واسطے آنے والے آ. ذرا توجہ فرما لینا, اللہ دے نبی قضائے حاجت تو فارغ ہوئے نا. نبی پاک قضائے حاجت تو فارغ ہون تو بعد آپ نے ہاتھ مبارک مٹی تے مارے, مٹی تے مار کے اللہ دے نبی نے تیمم کر لیا مٹی دے نال. جیڑا صحابی کول کھلوتا ہے آندا سونیا تیمم دی کیڑی لوڑ سی, اگے تھوڑا جیا جانا ہے تے محبوب جی اوتھے پانی مل جانا سی, اگے جانا ہے اوتھے پانی مل جانا سی. سونیا وضو کر لینا سی, اوتھے وضو ہو جانا سی. تیمم دیاں کیڑیاں ضرورتاں سن, میرے نبی دا انداز ویکھ لے, اللہ دے نبی دا جواب سن لے. اللہ دے پاک نبی پتہ کی فرماندے نے, آپ فرماندے نے او میرے ساتھیا مینوں تے نہیں پتا کہ میں پانی تک پہنچنا بھی ہے کہ نہیں پہنچنا, نہیں پتا. موت دا کی پتہ ہے. اوے کرونا وائرس تو ڈرن والے آ, اج مسجداں وچ جی نہ جاؤ, جمعے بھی نہ پڑھو, نمازاں بھی نہ پڑھو, تے گھر بویں گا تے موت تو بچ جاویں گا. جیڑا وقت لکھیا او تے آ کے ہی رہنا ہے, تے نماز پڑھدی ہی موت آ جائے, اللہ دا ذکر کردی ہی موت آ جائے, قرآن دی تلاوت کردی ہی موت آ جائے. او کتنی اعلیٰ موت ہے. میرے آقا فرماندے نے میرے ساتھیا مینوں تے نہیں پتا اپنی زندگی دا کہ پانی تک میں پہنچنا بھی ہے کہ نہیں پہنچنا, پانی تک میری پہنچ ہوئے کہ نہ ہوئے. حضرات میرا نبی نا پاک صاحب پاکیزگی نو اللہ دا نبی نا پسند کردا. ہاں ادھر قضائے حاجت کر لئیے تے آقا نے فوراً پانی دا انتظار نہیں کیتا, اللہ دے نبی نے تیمم کر لیا ہے. اے تیمم وضو دے کہ مقام ہے تے میرے بھائی آ وضو دے فائدے میں جند بیان کر لواں. پہلے تے وضو دا طریقہ ذرا سمجھ لے. میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا بندہ پاک پانی صاف ہوئے, اوے وضو کرنے تے صاف پانی نال پلیت پانی نال وضو ہوندا. اور سانو سکھایا ہی اللہ دے نبی نے, سانو تعلیم و تربیت یہ دیتی ہے کہ تیری ساری زندگی پاک گزرے. لباس پہنے تے او بھی پاک, جسم ہوے تے او بھی پاک, جتے نماز پڑھے او جگہ پاک, جیڑا لباس پہنے او لباس پاک, جس جگہ تے نماز پڑھے او جگہ پاک ہوئے. آ میرے نبی دی زندگی ویکھ لے. اللہ دے نبی فرماندے نے بتا جدو وضو کردا ہے نا, آقا فرماندے نے اینا ہتھاں نو 3 مرتبہ دھوے. اج کیا جاندا ہے قرآن
کرونا وائرس دی وجہ نال اج ڈاکٹر حضرات کہہ رہے نے انہاں ہتھاں نوں بار بار دھوتا جائے جی صابن استعمال کر کے ہتھاں نوں دھوتا جائے. اوے ڈاکٹر تے اج کہہ رہے آئے میرے پیغمبر تے 1400-1500 سال پہلے ہی اپنی امت نو سبق دے گئے, اپنی امت نو تعلیم دے گئے. آقا فرماندے نے 3 دفعہ اپنے انہاں ہتھاں نو وضو واسطے دھوتا جائے, 1 دفعہ بھی دھو سکدا ہے, 2 دفعہ بھی دھو سکدا ہے. آقا فرماندے نے 3 دفعہ بھی دھو سکدا ہے. ایمان نال دسو نبی پاک دی تعلیم تے عمل کر دیا بندہ جدو وضو کردا ہے اپنے ہتھاں نو 3 مرتبہ دھو رہا ہے. پھر نبی پاک نے فرمایا ہائے ہائے کتنا حکیم پیغمبر ہے, آپ نے فرمایا ہاتھ دھوندیاں وضو کر دیا اینا انگلاں دے اندر انگلاں نال خلا بھی کر لیا کر, انگلاں دے درمیان کوئی جگہ خشک نہ رہ جائے. انگوٹھی پہنی ہے تے انہوں بھی ہلال ہے تاکہ انگوٹھی دے تھلے بھی کوئی جگہ خشک نہ رہ جائے. محبوب نے فرمایا 3 دفعہ اچھی طرح اپنے ہتھاں نوں دھو لیا جائے. پھر سجے ہاتھ وچ چلو وچ پانی لے گئے. میرے پاک نبی نے فرمایا ادھا اپنے منہ وچ پا لو, ادھا اپنے نک نو چاڑیا جائے, ادھا منہ وچ پا کے ادھا نک نو چاڑیا جائے. یہ بھی طریقہ نبی پاک دا فرمایا بیان کیتا. اگر کوئی بندہ الگ وضو وردیا اپنے منہ وچ پانی پاندا کرولی کردا ہے, نک نو الگ پانی چاڑدا ہے, یہ بھی آقا دا طریقہ ٹھیک ہے. دوواں طرح بندہ کر سکدا ہے. ہن انداز ویکھ لے آقا فرماندے نے بندہ جدو وضو کرن لگدا ہے منہ وچ پانی پاندا ہے کرولی کردا ہے تے پانی اپنے حلق تک لے جائے, انج آواز دے انج پانی اندر گھمائے جویں کوئی بیمار بندہ گرارے کردا ہے. ڈاکٹر اج تینوں کہندا ہے اے بیماری تو بچن واسطے تو منہ وچ پانی پا کے گرارے کر. او نبی تے بیماری آن تو پہلے دس دیتا ہے کہ جدو وضو کر دیا کرولی کرنے تے منہ وچ پانی پا کے حلق تک لجایا کر, گرارے کریا تک تاکہ حلق دے اندر کوئی چیز ہے تے باہر نکل جائے. اسی طرح محبوب نے فرمایا وضو کر دیا نک نو پانی چاڑیا کر اور 3 دفعہ اچھے طریقے نال پھر اس نک نو چاڑیا بھی کر. ایک اور حدیث دے اندر نبی پاک علیہ السلام نے فرمایا بندہ جدو رات نو سوندا ہے اے ہر بندے دے نک دی اس کوٹھڑی دے اندر شیطان بھی رات گزاردا ہے. شیطان رات بندے دے نک دی کوٹھی اندر گزاردا ہے. تو اپنی کوٹھی وچ رات گزارنا ہے, شیطان تیرے نک دی کولی وچ رات گزاردا ہے. ہن بندہ سوچے گا ایڈا وڈا شیطان جن نے پوری دنیا نو وقت پایا ہے او بندے دے نک دی کولی وچ کیویں رات گزاردا ہے. او بھائی سوچن دی لوڑ ہی نہیں, بس یہ سمجھا میرے محمد پاک نے فرمایا جو فرما دیتا وہ حق ہے وہ سچ ہے. نبی کہہ دیتا ساڈا ایمان ہے کہ شیطان بندے دی نک دی کولی وچ رات گزاردا ہے. تے اللہ دے نبی فرماندے نے جدو بندہ اٹھدا ہے وضو کر دیا 3 مرتبہ اپنے نک نو چاڑے. پتہ لگیا نبی نے تعلیم کیسی دیتی, کیسا حکیم نبی ہے. فرمایا 3 دفعہ نک نو پانی چاڑ کے چاڑے, اپنے سب دو کھبے ہاتھ دی چھوٹی انگلی اپنے نک دے دوواں سوراخاں وچ پا کے صاف کرے. او ایمان نال دسو نبی دی تعلیم اپنائی جائے انج دے وائرس بندے دے قریب آندے. اوے تو ڈراندا اس قوم نو ڈرا ڈرا کے پاگل کر چھڈیا پاکستان دی اس قوم نو. ڈر جاؤ ہاں اتنا کدے رب کولو ڈران دا بھی کوئی کہہ دے وے. اوے اپنے اجلاسات دے اندر بیٹھ کے جنہ کرونا وائرس تو ڈرانا پیا اوے نہ رب دے غضب
تو ڈرا رب کولو ڈرا رب والے نانو دعوت دے انشاءاللہ رب جلدی مہربان ہو جائے گا تو وضو دے ذریعے آئے نہ بیماریاں دا حل میرے محمد نے پہلے ہی دس دیتا ہے وضو بھی کر دا جا تیرا جسم بھی بیماریاں تو بچ جائے تیرا جسم پاک تے صاف بھی ہو جائے نال نال فائدہ اندہ اور روحانی فائدہ کی ہوئے گا میرے تے تواڈے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا تو بندہ قرولی کر دا اندے منہ تے جڑے گناہ نے اللہ اس قرولی دے ذریعے چاڑ دیندا ہے اندر دے گناہ وضو کر دیا رب قرولی دے ذریعے چاڑ دیندا ہے میرے تے تیرے محبوب پیغمبر نے فرمایا انہیں نے منہ توتا ہے جتھوا وال شروع ہوندے نے چہرہ سارا توتا ہے بک پریا تے چہرے تے پایا پھر بک پریا تے چہرے تے پایا پھر بک پریا تے چہرے تے پایا اچھے طریقے نال منہ نو ملنا بھی ہے اے نہیں کہ ہمیں پانی سٹی جانا ہے نہیں نہیں اپنے چہرے نو ملنا ہے اچھے طریقے 3 دفعہ پانی پایا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا 3 دفعہ پانی پان تو بعد چلو پر گئے اپنی داڑھی وچ پا کے داڑھی دا خلا کرے تیسری مرتبہ 3 دفعہ پانی پا لیا پھر پانی لیا اپنی داڑھی وچ پا لے ہائیو داڑیاں والیو اے سنت ادا ہوئے گی تے داڑھی والے کو لئی ہوئے گی جیڑا داڑھی مناندہ ہے وہ سنت ادا کر سکتا نال ویک کنا خیال رکھے ہے کہ داڑھی ہے داڑھی وچ بھی کٹا مٹی پہ جائے داڑیاں والو انج چلو پانی دا داڑھی وچ پا کے تے داڑھی دا انگلا نال خلا کر میرے محبوب نے کی فرمایا جدو بندہ چہرہ توندہ وضو کر دیا انج پانی دے قطرے گردے نے داڑھی تو ہوندیا گردے نے تے اللہ اینا قطریاں دے نال ہوندے چہرے دے گناہ بھی چاڑ دیندا ہے اے گناہاں دی شامت نا ساڈے گناہاں دی شامت آ رہی ہے وضو نال گناہ بھی بخشوال ہے میرے آقا فرماتے نے چہرہ توتا ہے چہرے دے گناہ رب معاف کر دیندا ہے انہیں سجا بازو کونی تک توتا ہے کونی سمیت تو لیا ہے کھپا تو لیا 3 مرتبہ نالات نال ملدہ جاندہ ہے محبوب نے فرمایا اللہ اندے دوواں تھا دے گناہ چاڑ دیندہ ہے حتیٰ کہ نہ دے ناک نہ دے تھلے بھی جیڑا گناہ ہے وضو دے پانی دے قطریاں نال چڑھ جاندہ ہے انہیں ہاتھ گلا کر لیا ہے اپنے سر دا مسا کیتا ہے اے تھوڑا کے پیچھے تک لے گیا ہے پچھو پھر واپس لے آیا ہے پھر اپنیاں دوویں انگلیاں انگوٹھے دے نال دیاں کنم دے دوواں سوراخاں وچ رکھ کے اچھی طرح ملدا ہے اندر دیاں ساریاں نالیاں اندر اے اپنی انگلیاں کمارے ہے بات پچھو تھلو انگوٹھا رکھ کے اوپر پھیر دیندا ہے ایمان نال ذرا سوچتے صحیح نا کان دا سارا حصہ صاف ہویا ہے کہ نہیں ہویا نبی دا طریقہ کیسا کمال نبی کتنا حکمت والا ہے 3 میرا بھائی انہیں مسا کان دا کر لیا سر دا مسا کر لیا اللہ نے نبی نے فرمایا وضو کر دیا مسا کیتا ہے اللہ اندے سر دے گناہ چاڑ دینا ہے اندے سر دے گناہ چڑھ گئے ان سجا پیر گٹے تو اتے تک تو رہا ہے 3 مرتبہ اپنے پیر نو اچھے طریقے نال توندہ ہے میرے پاک نبی نے فرمایا اے جڑی کھبے ہاتھ دی سب تو چھوٹی انگل ہے اپنی انگلاں پیراں دے درمیان اندر اینو مار کے اچھی طرح انگلاں دی اندر پانی لجائے صاف کرے جیڑا بندہ سجا تے کھبا پیر 3 مرتبہ وضو دی اندر اس طریقے نال دھو لیندا ہے اللہ رب العالمین اس بندے دے پیراں دے ناکنا دے ذریعے ان دے گناہ چاڑ دیندا ہے اللہ بسم اللہ پڑھ کے وضو شروع کیتا ہے
گناہ چڑھ دے گئے ہتھا پیرا سارے وجود دے گناہ چڑھ گئے. نبی پاک نے پتہ ہے کی فرمایا؟ اللہ دے محبوب پیغمبر نے فرمایا جیڑا اچھے طریقے دے نال ٹھیک وضو کر کے وضو کر لیا ہے، وضو کرن تو بعد او اللہ دے دربار ول تر دے، وضو صحیح کیتے اون دے آزار دے اللہ گناہ چاڑدا رب انہوں اس طرح گناہاں تو پاک کر دیندا جویں بچہ ماں دے پیٹ وچوں گناہاں تو پاک پیدا ہوندا ہے.